رب تعالیٰ دے سوہنے نام توں آغاز کرنے، جیہڑا بڑا ہی مہربان تے رحم کرن والا ہے۔ اللہ تعالیٰ دی تمام مخلوقات نوں میرا سلام۔ دوستو، تسی جاندے ہو کہ میں اک سلسلہ شروع کیتا ہے، ایہہ اوسے کڑی دی اک دوسری ویڈیو ہے۔ ٹاپک تے میں کچھ ہور سوچیا سی، لیکن کچھ اس طرح دا میرے نال اک مشاہدہ ہویا کہ میں سوچیا کہ اج کیوں نہ ایہدے تے اک ویڈیو بنا دتی جاوے۔ تے چلو، میں تہاڈے نال شیئر کرنا۔ دوستو، ایہہ تقسیم دا عمل وی بڑا عجیب جیہا ہوندا ہے اور بڑی برکت والا ہوندا ہے۔ اس تقسیم دے عمل دے وچوں اسی کیہڑا خیر دا پہلو کڈھ سکنے آں، میں تہاڈے نال شیئر کرنا۔ دوستو، تقسیم دا عمل جیہڑا وی ہوندا ہے نا، ایہہ کسے وی اک مجموعے نوں جدوں کسے چھوٹے عدد تے تقسیم کیتا جاندا ہے، ایہہ کھلدا چلا جاندا ہے اور ایہہ چھوٹے چھوٹے اعداد دے وچ، چھوٹے چھوٹے اعداد تقسیم ہوندا چلا جاندا ہے۔ اور بلکہ ایہہ اگر زیادہ ایہنوں تقسیم اسی کردے جاواں گے تے اک ہو سکدا اک سنگل عدد دے اتے آ جاوے۔ دوستو، سوال ایہہ پیدا ہوندا ہے کہ جیہڑا بڑا مجموعہ ہے رقم دا یا اعداد دا، ایہنوں تقسیم کس چیز تے کیتا جاوے؟ تے ایہہ سارا کچھ انحصار کردا ہے صورتحال دے اتے، پچھے گئے سوال دے اتے تے دتی گئی سچویشن دے اتے کہ کس طرح اوہنوں اسی تقسیم کراں گے۔ دوستو، ایہہ جیہڑی خیر ہے، ایہدا معاملہ وی بڑا عجیب ہے۔ خیر جدوں اک جگہ تے اکٹھی ہو جاوے تے ایہہ اک مجموعہ بن جاندی ہے، اور جدوں خیر تقسیم ہونا شروع ہو جاوے تے اک عبادت بن جاندی ہے۔ اسی اپنے بزرگاں توں شروع توں سندے آئے کہ 10 دنیا، 70 آخرت۔ عجیب معاملہ ہے، یقین کرنا، ایہہ خیر دا کہ ایہنوں جنا وی اسی ونڈیے، ایہہ ودھدی چلی جاندی ہے۔ ایہہ جیویں جیویں دوسریاں دے کول خیر پہنچدی ہے، ساڈے مجموعے چ اوہ بجائے گھٹ ہون دے ودھدی چلی جاندی ہے، اور دوسریاں کول وی پہنچ کے اوہ اوہناں واسطے خیر دا باعث بندی ہے، اور اوہناں واسطے وی اک مجموعہ بننا شروع ہو جاندا ہے۔ تے دوستو، کہندے نیں کہ جیہڑی چیز تسی ایہہ چاہندے جے کہ تہاڈے کولوں زیادہ ہو جاوے، اوہدی مقدار بڑھ جاوے، تے اوہنوں تقسیم کرنا شروع کر دیو۔ جس طرح کہ تسی اگر چاہندے ہو کہ تہاڈے رزق چ اضافہ ہو جاوے، تے تسی دوسریاں نوں کھانا کھوانا شروع کر دیو، یقین کرو تہاڈے رزق چ اضافہ ہونا شروع ہو جائے گا۔ اگر تسی چاہندے ہو کہ تہاڈی دولت بڑھ جاوے، تے تہانوں چاہیدا کہ تسی خیرات اور صلہ رحمی شروع کر دیو، یقین کرنا تہاڈی دولت ودھنی شروع ہو جائے گی۔ اگر تسی چاہندے ہو تہاڈے کول علم بڑھدا چلا جائے، علم دے وچ اضافہ ہوندا چلا جائے، تے تسی علم نوں ونڈنا شروع کر دیو، دوسریاں نوں سکھانا شروع کر دیو، اچھیاں گلاں کرنیاں شروع کر دیو، لوکاں دی اصلاح کرنی شروع کر دیو۔ اللہ تہاڈے علم دے وچ اضافہ فرماندا چلا جائے گا اور تہاڈی عقل اور فہم مزید بڑھدی چلی جائے گی۔ دوستو، ایہہ خیر دی تقسیم دا جیہڑا عمل ہے، ایہدے بارے سوچ میرے ذہن چ کس طرح آئی؟ اک صبح میرے نال اک واقعہ رونما ہوندا جیہڑا مینوں ہلا کے رکھ گیا، جیہنے بالکل مینوں اس طرح کر دتا جس طرح میں برف چ لگ کے جم جانا، منجمد ہو جانا اک جگہ تے۔ دوستو، میریاں سوچاں ساریاں رک گئیاں۔ اوہ ہویا کی دوستو، چونکہ ایتھے ساڈے پاکستان دے وچ اج کل رمضان دا مہینہ چلدا پیا ہے، صبح سحری کر کے جدوں میں نماز واسطے گھروں نکلیا تے میں رستے وچ چلیا جا رہیا سی تے ہور وی دوسرے میرے محلے دار، میرے نمازی، میرے بزرگ جیہڑے، اوہ نماز واسطے دوڑدے چلے آ رہے سی، چلدے چلے آ رہے سی۔ دوستو، جدوں ہی میں مسجد دے تھوڑا جیہا قریب پہنچیا تے میرے اک نمازی، میرے محلے دار، میرے جانن والے، میرے بزرگ، میرے محترم، اوہ میرے کولوں دی گزرے تے اوہناں نے مینوں سلام کیتا۔ دوستو، جدوں چلدے آ رہے سی، اوہناں دے ہتھ وچ اک تسبیح پھڑی سی بڑی لمبی جیہی، اور میں اوہنوں بڑا غور نال دیکھیا اور بڑا تنقیدی نظر نال دیکھیا، اور منہ دے وچ کچھ اچی اچی پڑھدے پئے سی۔ میں اس چیز نوں بڑا تنقیدی نظر نال دیکھیا، جس طرح کہ ساڈیاں عادتاں نیں کہ اسی ہر بندے چ نقص کڈھنا ہوندا۔ تے اوہ دوستو، جدوں ہی میں تھوڑا جیہا اوہنوں دل دے وچ جاندا، ہجے مسجد دیاں سیڑھیاں چڑھدا پیا سی، میں مسجد داخل ہو گیا۔ اوہ میرے توں پہلے اندر چلے گئے مسجد چ۔ اوہناں دے پچھے میرے اک ہور نمازی بھائی وی سن، اوہ وی اوہناں دے پچھے پچھے سی۔ تے دوستو، جدوں پہنچے جتیاں والی جگہ تے، اوہناں نے اپنی جتی اتاری تے اپنے ہتھاں نال پھڑ کے اوتھے جتھے سٹینڈ لگا ہوندا، جتھے جتیاں رکھیاں نیں، اوہناں نے اپنی جتی اوہدے اتے رکھ دتی۔ اوہ جتی رکھ کے تے اوہ ساڈے ول نوں منہ کر کے کھڑے ہو گئے۔ دوستو، جس طرح ہی میں پہنچیا، اوہ جدوں میں جتی اتار کے تھوڑا جیہا جتی نوں پھڑن واسطے تھلے ہویا، تے اوہ فٹافٹ میرے اگے ہوئے تے مینوں کہندے، "رہن دیو، تسی جتی نہ چکو، میں تہاڈی جتی چکنا واں، تہاڈے ہتھ گندے ہو جان گے، تسی نماز پڑھنی۔" دوستو، میری اوتھے جان نکل گئی، یقین کرنا۔ میں اوہناں دے ہتھ پھڑ لئے، بسم اللہ کیتا، اوہناں دے ہتھاں نوں اپنے سینے نال لایا۔ تے میرے توں پہلے وی ایہہ واقعہ ہو چکیا سی، جیہڑا میرے توں اگے میرے جیہڑے نمازی بھائی سن، ایہہ اوہ عمل اوہناں نال وی کر چکے سی، میں دیکھدا پیا سی۔ تے یقین کرنا، میں بڑی سوچ وچ چلا گیا کہ یار، میں کنہاں دے بارے سوچدا پیا سی اور کس طرح دا سوچدا پیا سی۔ کہ میری منفی سوچ اور اوہناں دے اندر اللہ پاک نے ایسی خیر تقسیم کرن دی جیہڑی صلاحیت رکھی سی، یقین کرنا مینوں اوہ کئی عرصیاں تک کدی نہیں بھل سکدی۔ پتہ نہیں میری عبادت یا میری کیتی تمام عبادتاں کدی قبول ہون نہ ہون، لیکن یقین کرنا جیہڑی اوہ عبادت اج صبح کر گئے نا، میرے کول کوئی جواب ہی نہیں ہے، میرے کول الفاظ نہیں ہے کہ میں کس طرح بیان کر سکاں۔ یقین کرنا میرے واسطے نماز پڑھنی وی مشکل ہو گئی۔ میں باخدا صحیح کہہ رہیا۔ نماز دے دوران وی مینوں اوہناں دا خیال، سجدے وچ جاواں تے اوہناں دا خیال، اور جدوں دعا کیتی، یقین کرنا مینوں اپنے بارے دعا بھل گئی، میں اوہناں بارے دعا کردا رہیا، اوہناں دی خیر منگدا رہیا، کیونکہ اوہ عمل ایسا کر گئے سی۔ مینوں اوہناں دی اوہ تسبیح، اوہ ذکر، اوہناں دی اوہ نماز، مینوں اوہدا کوئی فائدہ پہنچیا یا نہیں پہنچیا، مینوں نہیں پتہ، لیکن یقین کرنا جیہڑی اوہ خیر تقسیم کر گئے نا میرے نال، میں اس توں اینا کو متاثر ہو گیا، اینا کہ ساری زندگی واسطے شاید اوہ جدوں وی میرے اگے آن گے تے میری کیفیت جیہڑی بالکل تبدیل ہو جاوے گی۔ دوستو، خیر دا عمل اک ایسا عمل ہیگا، یقین کرنا، ایہہ بڑھدا چلا جاندا ہے۔ میں سوچ دے وچ پے گیا کہ میں اپنی منفی سوچ نوں لے کے چلدا پیا واں اور اوہ کیسا خیر دا عمل تقسیم کر گئے نیں۔ دوستو، اچھے اخلاق دی جیہڑی تلوار اوہ بزرگ میرے تے چلا گئے سی، یقین کرنا میں ٹکڑے ٹکڑے ہو گیا، میں تقسیم ہو گیا۔ میریاں جنیاں وی منفی سوچاں اکٹھیاں ہوئیاں سی، اوہ سارا مجموعہ تقسیم ہو گیا۔ ایہی اوہ عدد آ، اخلاق دا عدد، جیہڑا منفی سوچاں نوں بالکل تقسیم کر دیندا ہے اور آہستہ آہستہ اوہناں نوں اک سنگل ڈیجٹ تے لے آندا ہے اور اوہ بالکل ختم ہون دے قریب آ جاندیاں نیں۔ دوستو، اخلاق اک ایسی چیز ہے کہ کوئی وی وڈی توں وڈی گل وی تہاڈے اتے اوہ اثر نہیں رکھ سکدی، جیہڑا اک اچھا کیتا ہویا عمل اوہ تہاڈے اتے اثر انداز کر جاندا ہے۔ دوستو، میرے دل وچ ہمیشہ واسطے اوہناں بزرگاں دی عزت اس طرح بیٹھ گئی ہے کہ جس طرح میرے تے اوہ فرض بن گیا۔ یقین کرنا، خیر دا ایہہ عمل جدوں جاری ہو جاوے، بہت ساریاں عبادتاں توں بھاری ہو جاندا ہے۔ جس طرح کہ میں تہانوں پہلے وی بیان کیتا سی کہ میرا اج the topic شاید کچھ ہور سی، جیہڑا میں تیار کیتا سی، لکھیا سی، جو وی سی، لیکن یقین کرنا کہ اج صبح صبح میرے نال ایہہ خیر دا اک ایسا عمل پیش آیا، میں سوچیا کہ میں اج ہی تہاڈے نال اوہنوں لکھ کے تے تہاڈے نال اج پیش کر دیاں ویڈیو بنا کے۔ تے دوستو، خیر نوں تقسیم کردے رہیا کرو، ایہہ بڑی ودھدی ہے۔ یقین کرنا، زندگی اک ساڈے کول بڑی مختصر ہے تے اپنے ہر کم دے وچ خیر دی تلاش کریا کرو۔ خیر کدی وی ونڈن دے نال گھٹدی نہیں، ہمیشہ ودھدی ہے۔ لوکاں دا بھلا کردے رہنا اور چھوٹی چھوٹی مدد کردے رہنا، ایہہ سب خیراں نیں۔ اور یقین کرنا کہ ساڈا اک کیتا ہویا عمل ساڈے توں بعد ساڈی آخرت دے وچ اوہ 70 بن کے ساڈیاں نسلاں تک اوہ نال نال چلدا ہے۔ تے دوستو، کامیابی دا جیہڑا سب توں بڑا اصول ہے، اوہ خیر ہے۔ خیر دی تلاش، خیر نوں ونڈنا تے خیراں تقسیم کرنا۔ میں دعا کرنا کہ اللہ تعالیٰ تہاڈے ہر کم دے وچ خیر فرمائے اور تہانوں خیر تقسیم کرن دا ذریعہ بنا دیوے۔ دوستو، میری اگر ایہہ ویڈیو تہانوں اچھی لگی ہے تے ایہنوں ضرور لائک کرنا، شیئر کرنا اور سبسکرائب کرنا اور میری اصلاح واسطے کمنٹس ضرور کرنا۔